خوبا قسمت پھل ہوندن، جیہڑے چڑھدن ونج کھنگائیں تے۔ نہ بنیا اے ہار نہ باہیں دا گجرا، کر شکر ندیم فنائیں تے۔ جو تیں پھل نوں تائیں دربار تے رکھیا اے۔ جو بندے چم چم، سمجھنا جناب، کہ بندے چم چم رکھن نگاہیں تے، تیرا مالی قدر شناس ندیم اے، نوں رلیا گھٹیا جائیں تے۔ گھٹیا جائیں تے۔ ندیم صاحب، میں سکا ہویا پھل آں ٹاہنی تے، میرے موسماں رنگ بدلا چھوڑے۔ میں سکا ہویا پھل آں ٹاہنی تے، میرے موسماں رنگ بدلا چھوڑے۔ رس شاخ تے بھرم دی پگ بن کے، اے مان وی تروڑ ہوا چھوڑے۔ اور میرے حسنی روپ جوانی آلے، ویلے دی گرد ونجا چھوڑے۔ او میں وی ٹھاساں کہیں دے گجریاں وچ، اے خواب وی ذہن۔ پھل تحفہ سمجھ کے دے گھلیوم۔ بڑی مہربانی خورشیدی صاحب، بڑی مہربانی۔ جناب مہر ممتاز ساجد، رانا شکیل صاحب۔ پھل تحفہ سمجھ کے دے گھلیوم، اگوں فیر ندیم گنی گئے۔ پھول چاہے تھے مگر ہاتھوں میں آئے پتھر، پھول چاہے تھے مگر ہاتھوں میں آئے پتھر، ہم نے آغوش محبت میں سمائے پتھر۔ اور پھل تحفہ سمجھ کے دے گھلیوم، اگوں فیر ندیم گنی گئے، گل بس جو گئے تائیں سجناں دے، دل نفرت نال رنگی گئے۔ اور میاں شیر شاہ، کہ ہری ساتھ تاں تہہ گئے مخلص دے، رنگ یکدم انج بدلی گئے، جو میرے گھر منحوس دے رستیاں توں سجناں دے قدم ڈکی گئے۔ تیری دستار کے ایڈی سستی ہے۔ تیری پگ دے ہک ہک پیچ توں چن میں جند قربان کریساں، او سنگتاں دی گادھی ساری زندگی تیرے رل کے نال گریساں۔ اور تیرے سر تے حسنی کہیں دشمن دی او بھیڑی نظر وی پون نہ دیساں، تیری آہ دستار بچاون لئی میں ساہ تائیں وار چھوڑیساں۔ چنگا کرے تاں اتنیاں صدقیاں دا احسان ندیم تے لا نہیں۔ اج جیہڑیاں قربانیاں، کہ چنگا کرے تاں اتنیاں صدقیاں دا احسان ندیم تے لا نہیں، جو میں وی مخلص سنگت تے سر دینا، میری نسل اچ کھوٹ روا نہیں۔ اور اصغر صاحب، کون آہدا ہے، کون آہدا اس کائنات دے وچ بندے لبھدے اہل وفا نہیں، سر رکھ کے تیری چوکھٹ تے میں چھڈنی عمر نبھا نہیں۔